السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. استغفر الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا
سبحانك هذا بهتان عظيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. وصدق مصدق وہ نبی کی باوفا بیوی. اج میں عرض کرنا جی سیرت سیدہ طیبہ طاہرہ میری اور تہاڈی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. پھر میں کیوں نہ عرض لاواں وہ صدیقہ مصدقہ وہ نبی کی باوفا بیوی. مطہرہ طاہرہ وہ حریم آشنا بیوی. ماں کہیے جسے کہیے تو پھر ام القرآن کہیے. وہ جس کی عظمتوں پہ بولتا رب کبریا کہیے. جسے دلہن بنا کرتے محمد مصطفیٰ لائے. وہ جس کی دلہن بن کر محمد مصطفیٰ جسے دلہن بنا کر تھے محمد مصطفیٰ لائے. وہ جس کے دلہا بن کر نبی الانبیاء آئے. وہ جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا. وہ جس کی عظمتوں کو کلام اللہ بنا ڈالا. اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلا آل محمد وبارك وسلم صل عليه. حمد ثنا اللہ جل جلاله واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ماستے۔ میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور گھر اندر سننے والی عزت والی روحانی قابل صد احترام ماؤں معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا، خطبہ جمعت المبارک دا سننا سنانا، تسا سبنا ساتھیاں دا سماعت فرمانا، میں گناہگار خطا کار ادنا جا طالب علم دارد کرنا، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رقیہ اندر مقبول و منظور فرمائے۔ جس طرح میں خطبے اندر دس چکیا کہ اج دا میرا عنوان سیرت سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا، ماں جی عائشہ صدیقہ دے فضائل و مناقب اور پیارے پیارے خصائل اور پیاری پیاری عادات، سیدہ طیبہ طاہرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے انشاءاللہ اج فضائل اور مناقب اور پیارے پیارے خصائل بیان ہون گے انشاءاللہ۔ اللہ دے فضل نال تو بلا تمہیدی بات دا آغاز کریے، تو اڈا صرف کام اتنا ہے کہ رضی اللہ تعالی عنہا بار بار ماں جی دا نام آئے گا، بار بار تو کہنا نہ پوے، آکھنا نہ پوے، رضی اللہ تعالی عنہا جنوں ماں نال پیارے او ضرور بولے گا، سیدہ طیبہ طاہرہ امی عائشہ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہا کون عائشہ مخدومہ کونین امی عائشہ، رضی اللہ تعالی عنہا کون عائشہ صدیقہ کائنات عائشہ، رضی اللہ تعالی عنہا کون عائشہ صاحب نور صفات امی عائشہ، صاحبہ نور صفات امی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ حبیب حبیب خدا امی عائشہ رضی اللہ تعالی عنہا، مہاجر پیو دی مہاجر بابے دی مہاجرہ دھی امی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون میری تیری ماں کون عائشہ رضی اللہ تعالی عنہا، میرے نبی دی دستار امی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ ایک ایک جملہ بڑا وزنی اور قیمتی ہے، غور کر ذرا توجہ تے فرما، کون امی عائشہ میرے نبی دی غیرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ میرے نبی دی پاک امی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ جدی شان اندر رب دا قرآن آیا، میری تیری امی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ جدے نام رب دا سلام آیا، کون امی عائشہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ آؤ نا پھر میں پیارے نبی دا فرمان سناوا، آپ فرماؤ دین عائشہ تی فضیلت ساریاں عورتاں تے انج فضیلت جویں سرید کھانے آتے، سرید کھانے دی فضیلت ساریاں کھانے آتے ہے۔ اللہ اکبر اللہ اللہ، آؤنا پہ غور کرنا ذرا اختصار نال پوائنٹ سمجھانا چلا جاوا، میری تیری امی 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 عائشہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہا، رضی اللہ تعالی عنہا، اجے تک پیارے نبی نال سیدہ دا نکاح نہیں ہویا ہے۔ اللہ کریم نے حضرت جبریل نو حکم ارشاد فرمایا ہے، اللہ فرماتے ہیں میرے جبریل جی جی رب جلیل کی آرڈر کی حکم ہے، فرمایا میرے پیارے جبریل اے تصویر لے
لے جا اور میرے محبوب محمد نو دکھا دے صلی اللہ علیہ وسلم ایک حریر اور ریشمی کپڑے اندر لپیٹی کوئی تصویر پیارے نبی دے سامنے کر چھڈیے اللہ اکبر اللہ اللہ اور پیارے جبریل نو اللہ کریم نے فرمایا میرے جبریل جانا اور پیارے محبوب محمد نو پیغام سنا دینا ہے اللہ پیغام کیے فرمایا پیارے جبریل تصویر سامنے کرنا اور کہہ دینا ہے ہیا ہیا لکیا محمد صلی اللہ علیہ وسلم سونے تو ہاڈے واسطے اللہ کریم نے بنائیے مطلب کی سمجھ کی آیا کہ پیارے محبوب پیغمبر تہاڈیاں ساریاں بیویاں اوتے تہاڈیاں ہی نے مگر عائشہ نو پیدا فرمایا گیا سپیشل تہاڈے واسطے پیدا فرمایا گیا اللہ کریم نے عائشہ دی تخلیق بنائی تے تہاڈے واسطے بنائی عائشہ دا گلگارا بنایا تے سنے تہاڈے واسطے بنایا سیدہ طیبہ طاہرہ امی امی عائشہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ پھر کیوں نہ میں پیار تے محبت نال جھڑیاں لاندا چلا جاواں کہ اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی صدیقہ مطہرہ منورہ دی سے تے حبیب حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی ہی لکا ہی لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ ہر اللہ اکبر تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن بایا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی سورت نور دی جدوں میں تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے بھامی میں اس منبر رسول تے سورہ نور دیاں تلاوتاں کراں بھامی مسلح رسول تے کوئی حافظ صاحب سورہ نور دیاں تلاوتاں فرمان میرے ویر جدوں بھی کوئی مومن مسلمان سورہ نور پڑھے گا سجدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں فضیلتا بیان کردہ چلا جائے گا اس وجہ تو میں بھی تیردہ لا رہا ہوں کہ سورت نور دی جدوں بھی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے تیرا قاری جگ وچ ہر حال وچ امی عائشہ دا مدح سرا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی غور کر ذرا توجہ فرمائے اللہ کریم نے او سمالا تو قرآن اتار چھڑیا ہے فرمایا یا ایوہ المدثر سبحان اللہ سبحان اللہ میرے اساتذہ دا خاصہ ہے کہ اینڈ دے
جتھے وقف ہو رہا ہوئے تے ایمیں نہ ہی جناب کوئی لفظ کھچن والا نہ ہوئے تے بغیر طرز بنانے واسطے اسی لوگ کھچ دے نہیں. الحمدللہ ساڈے اساتذہ دا خاص ہے اور سانو انہاں نے سکھلایا اللہ دے فضل نال. سننا ذرا, فرمایا اے میرے محبوب پیغمبر, اے میرے نبیاں دے سردار پیغمبر, اے میرے لاٹ اور چیتے پیغمبر, یا ایھا المدثر قم فانذر وربك فكبر وثيابك فطهر. فرمایا اے چادر اوڑھنے والے میرے محبوب پیغمبر, قم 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 کھڑے ہو جائیے میرے محبوب محمد, فانذر اور لوگاں نو جہنم دی اگ تو ڈرائیے, وربك فكبر اور اپنے رب دی کبریائی تے بڑائی بیان کرو, رب دی توحید لوگاں دے سامنے بیان کرو. نال ہی فرمایا وثيابك فطهر, فرمایا اے میرے پاک محمد اپنے کپڑے آلوں پاک رکھنا ہے. کپڑے کیڑے نے؟ اللہ اکبر, اللہ اللہ, سبحان اللہ سبحان اللہ, اللہ کریم دا اعلان. فرمایا ہن لباس لکم وانتم لباس لہم. فرمایا اے میرے محبوب پیغمبر اپنے کپڑیاں نو پاک رکھنا ہے. کپڑے کیڑے نے؟ فرمایا مرد اپنی عورتاں دے لباس اور جناب عورت اپنے مرداں دا لباس. اللہ اکبر, اللہ اللہ, پتہ چلے آئے کہ میرے نبی امی عائشہ دا لباس اور میری تیری ماں عائشہ پیارے محمد دا لباس صلی اللہ علیہ وسلم. او جیڑا پیارے نبی دے جناب اسواج مطہرات نو برا کے گا نا پاک آکھے گا, او میرے نبی نو نا پاک آکھن دی جسارت کرے گا. اللہ اکبر, اللہ اللہ. میرے پیر میرے بھائی توجہ کرنا ہے, پیارے پاک پیغمبر دیاں بیویاں میرے نبی دا لباس اور میرے نبی سیدہ طیبہ طائرہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دا لباس. اللہ اکبر, اللہ اللہ. ہاتھ دیکھو نا, کوئی ظالم انج دا نہیں ہے کہ جڑا اندرا گاندھی دا گلا کرے, کوئی انج دا نہیں کہ جڑا جناب ملکہ الزبتھ دا گلا کرے. او لوگ کیڑے بدبخت اور بد نصیبے لے جڑے میری تیری ماں دا بھی گلا نہیں کر دے, بلکہ میری تیری ماں دی بھی ماں سیدہ طیبہ طائرہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دا گلا کر دینے. اللہ اکبر, اللہ اللہ. نہیں کہاں گا کہ لوگو تواڈیاں گندیاں زبان اگر میری تیری ماں عائشہ دے خلاف عرضہ سرائی کرن تے مجبور نے, اللہ دے فضل نال اسی قرآن و حدیث دے خدام, اللہ دے فضل نال اللہ دے دین دے طالب علم, اسی پیاری امی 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 عائشہ دے فضائل و مناقب بیان کرن تے مجبور ہاں. اللہ اکبر, اللہ اللہ. سیدہ طیبہ طاہرہ امی امی عائشہ رضی اللہ تعالی عنہ کافراں نے پیارے نبی تے ہیویں جناب پیارے نبی دی بیوی تے بہتان لگا چھڑیا ہے, سیدہ امی عائشہ تے بہتان لگیا ہے. سیدہ نو پتہ نہیں ہے کہ کافراں نے میرے تے بہتان ترازی کیتی ہے. اللہ اکبر, اللہ اللہ. میرے ویر غور کرنا, توجہ فرمانا, اپنے جناب دل و دماغ نو میری زبان دے مطابق چلا لو. اللہ اکبر, اللہ اللہ. سننا ذرا, توجہ فرمانا. سیدہ
امی عائشہ رضی اللہ تعالی عنہ جناب ام مصطح دے نال باہر جناب قلعہ حاجت دی غرض نال نکل دیاں نے کیوں جو ان دنوں اندر واش روم دا انتظام نہیں سی میں باہر چلے جاندے دیہاتی مرق اللہ اکبر اللہ ہن رات نو جدوں اندھیرا ہو جائے مغرب تو بعد جدوں اندھیرا ہو جاندا ہے او تو جناب ام مصطح دے نال عائشہ میں قلعہ حاجت واسطے باہر چلیاں جاندیاں نے ہن رستے اندر ام مصطح کسے چیز نال اڑ کر کے گر جاندی ہے ام مصطح دی نظر ایدے بیٹے مصطح تے پہ جاندی ہے فوراً میں جناب غصے بھرے لہجے نال کہندی ہے او مصطح مر جاندے ہو اج تو پہلے تو مر کیوں نہیں گیا میں تیری شکل نہ دیکھ سکدی میں تیری شکل نہ ویکھ سکدی مینوں تیری شکل ویکھنا نصیب نہ ہوندی سیدہ عائشہ فرماندیاں نے ام مصطح کیوں اپنے بیٹے مصطح نو ڈانٹ رہی ہیں کیوں گالیاں گلوچ دے رہی ہیں سیدہ ام مصطح فرماندیاں نے اے عائشہ تو کیڈی بھولی ہے تینوں تے پتہ ہی نہیں ہے تیرے خلاف تو پانے بدتمیزی بابا ہے تینوں پتہ ہی نہیں لوگ تیرے بارے کیڑیاں گلاں کر کر جاندے نے اللہ اکبر اللہ اللہ سیدہ نو جدو اس بات دی خبر ہوئی امی عائشہ نو باہر جاونا بھول گیا ہے اونا پیرا تی واپس گھر آ جاندیاں نے ہن سیدہ انتظار فرما رہیاں نے کہ میرے نبی آؤ میں پیارے نبی دے نال گل کر لواں پیارے نبی عائشہ دی نماز تو فارغ ہو کر کے گھری تشریف لے آئے اللہ اکبر اللہ اللہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے اللہ دے نبی جی میں سنیا ہے کہ میرے بارے انج دیاں گلاں ہو رہیاں نے میرے خلاف تو پالے بدتمیزی پائے پیارے نبی بھی سدھے منہ گل نہیں کر رہے نے پیارے نبی بھی نہ جی عائشہ دے نال صحیح طریقے نال بول نہیں رہے نے انج تے کئی انج دے موقع آئے کہ پیارے محبوب پیغمبر میری عائش میری خمیرہ کہندیاں تھک دے نہیں نے مگر ہن سدھے منہ گل وی نہیں کر رہے اللہ اکبر اللہ اللہ سیدہ امی عائشہ سمجھ گئیاں کہ پیارے نبی نو وی بھلے کھا لگ گیا ہے اللہ اکبر اللہ اللہ پیارے نبی وی لوگاں دیاں گلاں اندر آ گئے نے حضرت فرماندے نے عائشہ میں کی گل کراں لوگ جناب قسم قسم دیاں گلاں کر رہے نے میں کیڑی گل تیرے نال کر لواں اللہ اکبر اللہ اللہ ماں جی عرض کر دیاں نے پیارے محبوب پیغمبر پھر اجازت دیو میں اپنی امی دے گھر چلے جاواں اللہ اکبر اللہ اللہ سیدہ امی عائشہ نو اجازت فرمائی پیارے پاک پیغمبر نے اپنی ماں دے گھر چلیاں گئیاں اللہ اکبر اللہ اللہ میرے نبی مختلف صحابہ کرام کولو مشورہ لیندے نے اللہ اکبر اللہ اللہ جنہاں وچوں سب تو پیارا مشورہ اس بندے نے دتا ہے کہ جیڑا مشورہ زمین تے میرے سونے محمد نو دیندا ہے اللہ عرشاں تو قرآن بنا چھڑدا ہے سبحان اللہ سبحان اللہ سیدہ طیبہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے بارے مشورہ دیندے نے پیارے عمر بارد کر دینی اللہ دے نبی جی اے رشتہ گھلایا تے کس نے اے تو آڈے واسطے رشتہ گھلایا تے کنے شروع اندر بیان ہو چکے آنا کہ حریر دے رشم دے کپڑے اندر لپیٹ کر کے سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا رشتہ گھلایا اللہ کریم نے آسمانہ توں اور فرمایا ہی اللہ کا یا محمد صلی اللہ علیہ وسلم اب پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ میں فرما دینے حرد کر دینے اللہ دے نبی جی سونے ہوئے رشتہ گھلایا تے تو آڈے واسطے
واسطے کنے کھلایا ہے. اللہ اکبر اللہ. پیارے نبی فرماتے ہیں عمر یہ رشتہ کھلایا ہے تھے اللہ نے آسمان تو آپ کھلایا ہے. اللہ اکبر اللہ. پھر حضرت عمر دا جواب سننا ہے, حضرت عمر دی گل سننا ہے. او لوگو اے میرے نبی دے صحابہ آپس اندر روح مات مبینہم دی تصویر بنے کوئے نے. اللہ اکبر اللہ. حضرت عمر فرما دینے پیارے نبی جی او اللہ جڑا تو آڈے پیراندر گندی جتی نو برداشت نہیں کردہ ہے, او اللہ جڑے تو آڈے چہرے مبارک تے گندی مکھی بیٹھنا برداشت نہیں کردہ ہے, او اللہ تو آڈے بستر نو کی میں گندیاں فرما سکدہ ہے. عائشہ رضی اللہ تعالیٰ دی پاکیزگی اور طہارت سننا, ذرا توجہ فرمانا غور کرنا ہے. پیارے پاک پیغمبر حضرت عمر دا مشورہ سن دے نے. ہن کئی دہاڑے گزر جاندے نے, پیارے نبی اپنے سسرال چلے جاندے نے, جا کر کے دروازہ کھٹکھٹایا. جناب سیدہ عائشہ دی ماں ام رومان نکلیاں, کہندیاں نے کون دروازہ کھٹکھٹانے والا, ماں دا قلب کون دروازہ کھٹکھٹان والا. اللہ اکبر اللہ. پیارے نبی فرماتے ہیں امی امی انا محمد میں محمد صلی اللہ علیہ وسلم. سیدہ ام رومان نے دروازہ کھولے آئے, پیارے نبی ہیں جناب عرض کرتے نے امی. اللہ اکبر فرماتے نے امی دس میری عائشہ دا کی حال, میری عائشہ کیڑے حال اندر. سیدہ ام رومان عرض کر دیا نے پیارے محبوب جی عائشہ تے منجی نال منجی بنی پئی ہے. عائشہ نے رو رو کر کے اپنا تے برا حال کر رہا ہے. اللہ اکبر اللہ. عائشہ دا حال پوچھ دیو او تے ہڈیاں دی مٹھ تے ہڈیاں دا ڈھانچا بنی ہوئی ہے. اللہ اکبر اللہ. سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ کول میرے نبی آئے, آ کر کے فرماتے ہیں میری عائشہ ذرا کوئی گل تے کر, کوئی جواب تے دے. آپس اندر گلا نہیں کرنیا, جمعے دا سارے دا سارا ثواب ضائع ہو جاندا ہے. اللہ اکبر اللہ. سننا توجہ فرمانا ہے. سیدہ امی عائشہ جناب اپنی امی بننے مخاطب ہوئیاں, حرض کردیاں نے امی پیارے نبی کوئی گل پوچھ دے لے جواب دیو. اللہ اکبر اللہ. امی رومان فرمادیاں نے بیٹی ایدے اندر میں نہیں جواب دے سکتی, اگر کوئی ہور ہوندہ تے بڑے جواب دے لیندے, اے تیرا تے تیرے محمد دا معاملہ ہے, ایدے اندر میں کوئی جواب نہیں دے سکتی. اللہ اکبر اللہ. سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا سننا, میری تیری امی عائشہ رضی اللہ تعالی عنہا رون لگ جان دیا لے. ماں بنوں میں جواب آ گیا ہے, بابا بھی جواب دے گیا ہے, پتر اسی تیرے اور تیرے محمد دے درمیان کوئی گل نہیں کر سکتے ہیں, آپسی معاملہ ہے, آپس اندر گل بات کر لو. اللہ اکبر اللہ. پیارے پاک پیغمبر پھر پوچھ دینے میری عائش میری عمرہ کوئی میرے نال گل تے کر, کوئی جواب دے دے. اللہ اکبر اللہ. ہن پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بننے سیدہ امی عائشہ ویدیاں نے پیارے نبی فرما دینے ان الموت بذنب فاستغفری من اللہ تعالی. اے
ایسا اگر کوئی گناہ ہو گیا ہے اپنے اللہ کو معافی مانگ لے, اللہ معاف فرمانے والا ہے. سیدہ عائشہ دے ہوش آواز گم ہو جاندے نے, عرض کردیاں نے اللہ دے نبی جی ایتھے تے میں ایہو ہی کہاں گی جو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے ابے نے جواب دیتا ہے. حضرت عائشہ فرماندیاں نے کہ میرے تے اودوں اتنے ہوش ہی نہ رہے کہ میں یہ آکھ سکاں کہ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے, بلکہ میں فوراً آکھیا ہے کہ میں ہوں یوسف دے ابے والا جواب دینی ہے. سید عائشہ بولیاں کہندیاں نے انما اشکو بثی و حزنی اللہ. میریاں ساریاں شکایتاں میرے سارے غم اللہ دی طرف منسوب نے, میں سارے غم اللہ دے سپرد کر دیاں, ساریاں شکایتاں اللہ دے سپرد کر چھڑیاں نے. اللہ اکبر, اللہ اللہ نالی کہندیاں نے فصبر جمیل, ایتھے تے صبر کرنا ہی بہتر ہے. واللہ المستعان علی ما تصفون. اللہ مددگار, لوگ جڑیاں گلاں کر رہے نے اللہ اکبر اللہ اللہ, پیارے نبی پھر فرماندے نے ان الملتی بی ذنبیاں فاستغفری اللہ تعالی. عائشہ اگر کوئی گناہ ہو گیا ہے اپنے اللہ کو معافی مانگ لے. اللہ اکبر اللہ اللہ, پیاری امی عائشہ ہور درد بھرے لہجے لال بول کر کے کہندیاں نے آتا یا رسول اللہ, سنو تسی تے اللہ دے رسول ہو, تسی تے ناند کے وئی ہو, تواڈے تے وئی اتر دیئے, تسی اند دیاں گلہ کر دے ہو, تسی یاد ہو عائشہ اگر کوئی گناہ ہو گئے تے اپنے اللہ کو معافی مانگ لے. پیارے محبوب پیغمبر مینو یہ توقع نہیں سی, مینو یہ امید نہیں سی کہ تسی یہ گل کرو گے. اللہ اکبر اللہ اللہ, ہن سیدہ امی عائشہ ایک گل کر کے رون لگ جاندیاں نے, اور جناب نال پیارے نبی ایک گل دا جواب سنیا تے جناب اپنی چادر نو سیدھیاں فرما رہے نے. جناب وہی دی کیفیت تاری ہو گئی ہے, امی عائشہ رو رہیاں نے, نالے پیارے محبوب دے سامنے ارجاں لا رہیاں نے, پیارے نبی جی تواڈے تے امید نہیں سی. اللہ اکبر اللہ اللہ, ہن پیارے نبی وہی دی حالت اندر چلے جاندے نے, امی رومان آئیاں کہندیاں نے عائشہ چپ ہو جا, لگدا اللہ وہی بھیج رہے آئے تے تیرے نبی نال تیری گل کرن لگیا ہے. اللہ اکبر اللہ اللہ, سیدہ عائشہ بھی بولیاں کہندیاں نے آخری رٹ اپنے اللہ دے سامنے دائر کر دیندیاں نے, کہندیاں نے ام یجیب المضطر اذا دعا, کون مجبور بندیاں دیاں دعاواں نو سنن والا کون ہے, جڑا اج مجبور بندی دی دعا سن لوے. اللہ اکبر اللہ اللہ, پیارے نبی وہی تو فارغ ہوئے, حضرت فرما دینے خوش ہوئے, مسکران لگ گئے, تبسم فرمان لگ گئے. حضرت فرما دینے حیان لکی عائشہ, عائشہ خوش ہو جا, یوسف دی گواہی دے, زلیخا دے گھر والے وچوں کوئی دے,
جو رہے جب ولی دی گواہی آوے تے کوئی بچہ گواہی دے وے انہیں جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دی گواہی دے وے تے کوئی عورت دے وے عائشہ خوش ہو جائے اللہ نے تیریاں گواہیاں آپ دتیاں لے اللہ تیرا وکیلے صفائی خود بن گیا ہے اللہ نے آسمان تو قرآن اتار چڑھے فرمایا ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم پیارے باپ پیغمبر جدو ان لوگاں دیاں گلاں سنیاں انج کیوں نہیں آگ چھڑیا سبحانک اللہ جی میں تیری ذات پاک جی میں تیری کبریائی پاک ایمیں میری عائشہ دی اولیائی پاک اللہ اکبر میرے محبوب پیغمبر انج کیوں نہیں آگ چھڑیا اللہ اکبر اللہ اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہمیں گھر اندر موجود نے ایک بھیک منگن والی عورت آئیے انہیں دروازہ کھٹکھٹایا ہے اے محمد دے گھر آنے والے ہو میرے دو چھوٹے چھوٹے بچے موجود نے مینوں کھانا چاہیدہ ہے میرے بچے کئی دنہ دے بھوک نال نے اللہ اکبر اللہ اللہ میرے واسطے کوئی جناب انہیں کھانا لے آؤ بچے بھوکے نے اللہ اکبر سیدہ عائشہ فرما دیاں نے کہ میں پورے گھر دا چکر ماریا پورے گھر اندر نظر دوڑائی مینوں صرف اکو کھجور نظر آئی پیارے نبی دے گھر اندر کتنا سامان ہے صرف اکو کھجور اللہ اکبر اللہ اللہ میرے نبی مشکل کشا ہوندے تے ان غریباں دے کیوں نہ ہوندے پیارے نبی دے گھر اندر کئی کئی دنوں دے فاقے ہویا کردے سن میرے ویر جدوں وی عقیدے دی اصلاح دی بات ہوئے گی ضرور انشاءاللہ عرض کیتی جائے گی اللہ اکبر اللہ اللہ سننا ذرا سیدہ عائشہ ایویں کھجور سب بھیک منگن والی عورتوں دے چھڑدیاں نے انہیں جناب فشقت لاخا انہیں دو ٹکڑے کیتے ایک ٹکڑا ایک بچے دے منہ اندر پچھڑیا دوسرا ٹکڑا دوسرے بچے دے منہ اندر پچھڑیا کھجور دی گٹھلی اپنے منہ اندر رکھ کے اپنے رب دے شکرانے ادا کر دیے اپنے اللہ دے شکریہ ادا کرن لگ جاندی ہے یہ جناب سیدہ عائشہ نے جدو اس ماں دا اپنے بچے لال پیار ویکھے آئے تے دلوں دل دل کی تاک کاش اللہ مینو الہاد عطا فرماندا ہے میں اپنے بچیاں نو ایویں لاڈ لٹاندی ایویں کھلاندی پلاندی ایویں سہراں تے لے کر کے جاندی سجدہ شروں لگ جاندیاں نے پیارے نبی کھری تشریف لے آئے او ویکھو ازدواجی زندگی گزارنے دا طریقہ میرے نبی دس گئے نے پیارے نبی نے اے نہیں پوچھا اے میری عائشہ تینوں کی ہویا کیوں رو رہی ہے بلکہ اے پوچھا اے میری عائش او چیز کیڑی ہے جیڑی تینوں روا گئی ہے اللہ اکبر اے میری حمیرا او کیڑی چیز ہے جیڑی تینوں رون تے مجبور کر گئی ہے سیدہ عائشہ نے پوری گل سنائی ہے میرے نبی وی رون لگ جاندے نے حضرت فرماتے ہیں عائشہ
اے اللہ دے ہاتھ اندر جنو چاہے اولاد دےوے جنو چاہے اولاد والا میوا عطا فرماوے اے اللہ دے ہاتھ اندر جنو دے کر کے کھولوے اللہ دیاں مرضیاں نے پیارے نبی رون لگ گئے اور فرماندے نے عائشہ اگر میرے بس اور اختیار اندر ہوں گا میں تینوں کدی روندیا نہ ویکھدا ایک منٹ تو پہلے تینوں اولاد والی نعمت تو مالا مال فرما چھڑدا اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر وی رو رہے نے سیدہ عائشہ وی رو رہیاں نے اے جوڑا پیار تے محبت والا رو رہا ہے آسمالا تو اللہ کریم نے اس سونے جوڑے نو روندیا ویکھ کر کے پیارے جبریل نو حکم ارشاد فرمایا فرمایا اے میرے جبریل جا چلا جا زمین تے جا اس جناب زمین تے ایک میرا محبوب جوڑا رو رہا ہے جا کر کے پیغام سنا دے اللہ کریم نے فرمایا ہے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواج امہاتہم فرمایا مومنہ سارے مومنہ دیاں ماما اللہ کریم نے پیارے نبی دیاں بیویاں بنا چھڑیا سبحان اللہ سننا ذرا پھر میں کہاں گانا امنیاں جڑا خدا نو خدا مننے او میرے نبی نو اپنا مصطفیٰ مننے جڑا سونے نبی نو مصطفیٰ مننے او دین اسلام نو رہنما مننے جڑا دین اسلام نو رہنما مننے او جناب صحابہ نو اپنا پیشوا مننے جڑا صحابہ نو پیشوا مننے او ماں عائشہ نو اپنی ماں مننے اللہ اکبر اللہ پھر انج وی کیوں نہ رضا لاواں کہ او لوگو جتھے تک خدا دی خدائی ہے اوتھے اوتھے میرے محمد دی مصطفیٰ ہے جتھے تک سونے محمد دی مصطفیٰ ہے اوتھے دین اسلام دی پذیرائی ہے جتھے دین اسلام دی پذیرائی ہے اوتھے جناب صحابہ دی پیشوائیے اور جتھے صحابہ دی پیشوائیے اور لوگو سن لو پوری دنیا دی میری تیری امی عائشہ مائی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواج امہاتہم آخر تے مولانا عبد المجید سودروی رحمت اللہ علیہ انہاں دا رشتہ کسے دیوبندی جناب انہاں دے اپنے بیٹے یا کس طرح انہاں دا بہرحال کسے دیوبندی دے گھر اندر انہاں دا رشتہ جناب ہے اللہ اکبر اللہ اللہ یعنی دیوبندی اور اہل حدیث دا ایک دوجے دے گھر رشتہ ہویا سی اللہ اکبر یعنی یہ کڈے پیار اور محبت والے لوگ سن لیکن آج لوگ مسلکان دے تعصب اندر ہی مارے جاندے نے اللہ اکبر اللہ اللہ آخر تے ایک گل کرنی ضروری ہو بعد اندر پہلے اپنا مضمون کمپلیٹ کریے اللہ اکبر مولانا عبد المجید سودوی رحمت اللہ علیہ نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی پاکیزگی اور طہارت نو کہ جس انداز نال بیان کیتا نے تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی سیدہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اگر تیری سحر پر ور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا خدا لم یزل کا بارہا
تجھ پر سلام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا رسول اللہ نے رکھا گئے صدیق لقب تیرا فقط فرشی نہیں فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا اسے جھنڈا بنا کر اسے جھنڈا بنا کر مخبر صادق نے لہرایا تیرا حجرا امین خاص گئے ذات رسالت کا تیرا حجرا امین خاص ہے ذات رسالت کا بسات عرض پر یہی ہے ٹکڑا باغ جنت کا آخر دعوانا الحمدللہ